والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين نور لك النور ربك أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والليل إذا عسعس والصبح إذا آمنت بالله صدق الله العظيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله السلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين نہ دن نہ مہینے سالتے مکنے نہ دن نہ مہینے نہ سالتے مکنے اے آمنہ گل حشر نو مکنی آمنہ گل حشر نو تیرے لال تے نانا
آج مزہ نہیں آ رہا مہار شریف والے ہو کوئی زبان خاموش نہ رہے اے آمنہ گل حشر نو تیرے لال تے مکنی ہے سارے نے میرے نال مل کے پڑھنا ہے ہن میں دعوت اونوں دیاں گا جدا ایمان ہے وے کہ جے میری گل مکنی ہے تے مدینے دے تاجدار تے مکنی ہے امام الانبیاء تے مکنی ہے سید الانبیاء تے مکنی ہے تاجدار انبیاء تے مکنی ہے خاتم الانبیاء تے مکنی ہے جدا جدا ایمان ہے وے میری گل آقا تے مکنی ہے ذرا مل کے پڑھے اے آمنہ گل حشر نو تیرے لال تے ہتھاں نو چنڈا بنا کے اے آمنہ گل حشر نو تیرے لال نانا یعنی سارے نہیں بول رہے ہوں بولو گے وہ بولو گے میں دعوت دینی ہے وہ نہ پڑے جدا یہ عقیدہ ہے کہ میری گل نواز شریف سے مکنی ہے وہ نہ بولے جدا یہ عقیدہ ہے میں میری سرداری تے عمران کے مکنی ہے وہ نہ بولے جدا یہ عقیدہ ہے کہ میری گل حسنین دے نانے تے مکنی ہے مل کے پڑھو اے آمنہ گل حشر نو مل کے اے آمنہ گل حشر نو تیرے لال تے کیونکہ قیامت کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا قیامت کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا اوڑھ کر وہ کالی کملی آ جائیں گے سارے معاشر کا نقشہ بدل جائے گا آمنہ گل حشر نو قیامت والے دن ہر نبی کہے گا اذهبوا الى غیری جا کسی اور کول جا جا کسی اور کر جا ہر نبی کہے گا اذهبوا الى غیری جا کسی اور ول جا تے آخر تے عیسی ابن مریم فرمان گے وہ کہنا تے میں ہی وے اور کسی ول جا پر آپ نے فرمایا میں پتہ بھی دس دینا وا تہاڈی گل کتھے بننی ہے لوکی کہن گے عیسی ابن مریم جلدی فرماؤ سانو دسو ساڈی گل کتھے بننی ہے آپ نے فرمایا او سامنے ویکھو چہرہ بتوہائے چہرہ بتوہائے زلفاں بلین والیاں او جڑا آقا کھڑے حضور کول ٹر جاؤ اج تہاڈی گل تے بننی ہے تے اس مدینے دے تاجدار کول بننی ہے تے سنو جدوں لوکی حضور ول جان گے میرے نبی جب بازو کھول کے فرمان گے انا لہا انا لہا اوے آ جاؤ میں تے تہاڈا انتظار پیا کرنا وا اے آمنہ گل حشر نو مکنی اے آمنہ گل حشر نو تیرے لال تے با جس نے پھڑائی جس نے پھڑائی سرکار تو عالم نو او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب نو لجپال
تے مکنی او کہندا پھرے سب نو لجپال تے مکنی اے آمنہ کل حشر نو شیر دنیا دے تے کنڈ کرنا تو پنجانو وہ کنڈ کرنا تو پنجانو مکھ پھیرنا پنجاتو وہ کنڈ کرنا تو پنجانو مکھ پھیرنا پنجاتو جنت تے جہنم دی او جنت تے جہنم دی گل آل تے مکنی او جنت تے جہنم دی گل آل تے کیا بات رضا اس چمنستان کرم کی کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول کل آل تے مکنی جنت تے جہنم گل آل تے مکنی اے آمنہ کل حشر نو تے دن یار چڑھونا او دن یار چڑھونا یارات دی سیاگی نو او دن یار چڑھونا یارات دی سیاگی نو ایک قلبی دی زلف دے ایک قلبی دی زلف دے ہر بال تے مکنی قلبی دی زلف دے ہر بال تے مکنی اے آمنہ کل حشر نو نادا یوسف دے حسین سارے یوسف دے حسین سارے تیری دید نو سکھدے نے او یوسف دے حسین سارے تیری دید نو سکھدے نے حسرت ہے حسینہ دی حسرت ہے حسینہ دی تیری چال پہ مکنی حسرت ہے حسینہ دی تیری چال پہ حسرت حسینہ دی تیری چال تے مکنی اے آمنہ کل حشر